فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى صدق الله العظيم. اللہ پاک نے قرآن مجید کو انتہائی میٹھا اور پرتاثیر بنایا ہے. یہ سننا ہی باعث برکت ہے، اس کے اوپر عمل کرنا اس سے بڑا اعزاز حاصل کرنے کا ذریعہ ہے. ابھی اس سے قرآن مجید کے سننے کے اندر انسان کو محبت اور الفت پیدا ہوتی ہے. اس لیے اچھے قراء کو سننا یہ ایک بہت بڑا عمل ہے. ابھی قرآن مجید کی تلاوت کے بعد آپ کے سامنے میں نظم کے لیے اسی جامعہ کے طالب علم درس نظامی کے ساتھ بخاری کلاس کے طالب علم درس نظامی پڑھنے والے اسی سال وہ فارغ ہوں گے، جناب حضرت مولانا حافظ نہد اسحاق حفظہ اللہ تعالی، وہ آپ کے سامنے تشریف لاتے ہیں اور مخصوص انداز میں نظم رب تعالیٰ کی تعریف اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی تعریف میں اشعار پڑھتے ہیں. جناب حضرت مولانا حافظ نہد اسحاق حفظہ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول، اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول. ذکر خدا تو کرتا جا، ذکر خدا تو کرتا جا، ذکر خدا تو کرتا جا، یہ ذکر بڑا انمول. اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول، اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول. وہ رازق ہے خیرات یاروں، اس کے در سے ملتی ہیں، اس کے در سے ملتی ہے. وہ خالق ہے مخلوق یاروں، اس کے در سے پلتی ہے، اس کے در سے پلتی ہے. دیتا ہے وہ ہر کسی کو، دیتا ہے وہ ہر کسی کو، بن مانگے بن مول. اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول، اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول. چھوڑ دے غیر اللہ کے در کو، اس کے در پہ آ جا تو، اس کے در پہ آ جا تو. بندے اپنی موت سے پہلے اپنے رب کو منا جا تو، اپنے رب کو منا جا تو. اب بھی ہوش کے ناخن لے تو، اب بھی ہوش کے ناخن لے تو، حق اور باطل تول. اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول. سب مل کر میرے ساتھ بولیے، اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول. ذکر خدا تو کرتا جا، ذکر خدا تو کرتا جا، ذکر خدا تو کرتا جا، یہ ذکر بڑا انمول. اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول، اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول. السلام علیکم. ابھی بلا تاخیر آپ کے سامنے آج کے ہمارے معزز مہمان حضرت
أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنے دیاں نب جاوے. ذرا سارے احباب کو سبحان اللہ. ساڑی زندگی دے دو مقاصد نے. پہلا اللہ رب الرحمان دی توحید علیہ وسلم دی اطاعت کرنا، مسلمان بن کے رہنا. ذرا توجہ کریے. جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنے دیاں نب جاوے. شالا حسن و حسین دنان دی گل بات کریں دیاں نب جاوے. شالا تھوڑا جانے نو اگے کر دے تو سپیکر دی تھوڑا نا آواز را صحیح کر دے. دنان دی گل بات کریں دیاں نب جاوے. کیا جبرائیل نے سونے نو اس سونے تے من مونے نو کیا پاک صدیق نگار ہوئے. کیا پاک صدیق نگار ہوئے. ایک میں ہوا ایک یار ہوئے. ایک میں ہوا ایک یار ہوئے. سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جلیں دیاں نب جاوے. سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جلیں دیاں نب جاوے. جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنے دیاں نب جاوے. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد احباب ذوقار اللہ رب الرحمان دی توفیق خاص دے نال آج دا اے پروگرام جامعۃ الحرمین ماڈل ٹاؤن دے اندر انعقاد پذیر ہے. دعا فرماؤ آج جس جگہ دے اوپر اسی جمع ہاں اللہ پاک اس ادارے نو رہندی دنیا تک آباد اور شاد فرمائے. اور جڑے انو آباد کرنے والے نے خصوصاً فضیلت الشیخ شیخ الحدیث حضرت مولانا الشیخ خواجہ محمد عدنان صاحب حافظہ اللہ تبارک و تعالی اور آج دی اس ملاقات دا سبب بننے والے استاذ الحفاظ حضرت مولانا قاری محمد سفیان صاحب حافظہ اللہ اور جتنے بھی رفقا اس ادارے نو چلان والے انتظام و انصرام کرنے والے اللہ سب جزائے خیر عطا فرمائے. ہر بندہ دنیا دے اندر چاہتا ہے میں کامیاب ہو جاواں. کامیابی لبن واسطے انسان غلط رستہ بھی اختیار کر لیندا ہے. لیکن گل یاد رکھو کامیابی انہوں ہی ملتی ہے جنہوں میرا مالک عطا کرے. اسی طرح کامیابیاں بھی دو نے. ایک ہے دنیا دی کامیابی اور دوسری ہے آخرت دی کامیابی. دنیا دی کامیابی نہ بھی لبے گزارا ہو جاندہ ہے. آخرت دی کامیابی نہ لبی گزارا کوئی نہیں ہونا. نبی محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بھی اللہ دے کولوں سوال کرو اللہ پاک دے کولوں آخرت دی کامیابی دا سوال کرو. ہن آخرت دی کامیابی جنوں ملنی ہے نا اس بندے دے واسطے بڑے اللہ پاک نے پروٹوکول رکھے نے.
انہاں پروٹوکولاں دے اندر ایک پروٹوکول دا نام ہے حوض کوثر. یہ بھی اس بندے نو ملنا ہے جڑے بندے نے کامیاب ہو جانا ہے. انسان دی فطرت ہے کہ انسان نو جدوں گرمی لگدی ہے تے گرمی دے نال پیاس لگدی ہے. پھر پیاس نو بجھان واسطے انہوں پانی مطلوب ہوندا ہے. پانی مل جائے پیاس ختم ہو جاندی ہے. حالانکہ تسی ویکھو سورج اج ساڈے تو کئی لاکھ کئی کروڑ میل دور ہے تے اج جدوں گرمی آندی ہے گرمیاں دی شدت آندی ہے تے سانو اینی پیاس لگدی ہے تے اس دن دا عالم کی ہوئے گا جس دن ایک میل دے فاصلے دے اوپر سورج ہوئے گا اس دن بھی پیاس لگنی ہے. دنیا دے اندر کوئی ایسی مشکل نہیں, آخرت دے اندر کوئی ایسی مشکل نہیں جدا اللہ پاک نے حل نہ کیتا ہوئے. ہن کل قیامت نو مشکل آنی ہے, پیاس ہر بندے نو لگنی ہے, ہر بندہ مارے مارے پھردا پیا. حالت تے کیفیت ہے نبی پاک نے فرمایا ہر بندہ اپنے اپنے پسینے دے اندر شرابور نظر آئے گا. میں دعا کو ہاں اللہ پاک سانو سارے نو دنیا اور آخرت دی کامیابی عطا فرمائے اور اللہ پاک سانو سارے نو ناکامیاں دے کولوں محفوظ فرمائے. ہن کل قیامت نو جدوں پیاس لگنی ہے تسی آکھو گے دریا ختم ہو جانے نے, ساریاں بلڈنگاں ختم ہو جانیاں نے, سارا کچھ مک جانا ہے تو پھر ساڈے پانی دا بندوبست کتھے ہوئے گا؟ اج دے اس پانی دا بندوبست وہ پانی ہونا کتھے وے, پانی ہونا کیویں دا ہے, دی مکمل تفصیلات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی احادیث دے اندر انشاءاللہ میں بیان کراں گا. پھر وہ پانی لبنا کنوں کنوں میں اسی بھی انشاءاللہ انہاں دے اندر شامل ہوواں گے اللہ پاک دی توفیق خاص دے نال. میں دعا کو ہاں بلا تمہید اپنی بات دا آغاز کریے اور اللہ پاک دے اگے دعا کریے اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سانو سارے نو سن سنا کے اودے تے عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تہاڈے پیرو مرشد جناب محمد نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام آئے تے پیار نال درود پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب حضرت اللہ نے قرآن نازل فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ پاک نے میرے پیغمبر دے قلب حضرت قرآن نازل فرمایا میرے پیغمبر بے شک اساں تانوں خیر کثیر عطا کر دیتا ہے. میرے پیغمبر بے شک اساں تانوں آب کوثر دا مالک بنا دیتا ہے. اللہ اکبر. اگے اللہ پاک نے فرمایا فصلی لربک, میرے محبوب اپنے رب دی نماز پڑھ دے رہو, وانحر اللہ پاک دے واسطے قربانیاں بھی کر دے رہو, ان شانئک هو الابتر بے شک تہاڈا دشمن دم کٹاتے بد نسل ہے. اللہ اکبر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوپر اللہ پاک نے سورت نو جدوں نازل کیتا اے موقع پتہ کیڑا ہے, لوکاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو میرے نبی دے بیٹیاں دے جان دے تانے دیتے, میرے پیغمبر دے بیٹیاں دے فوت ہون دے تانے دیتے تے اللہ پاک نے میرے پیغمبر نو تسلی دین واسطے اے سورت نو نازل فرمایا. اللہ اکبر. مسلم شریف دی 400 نمبر روایت حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کو فرماندے نے اسی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھے ہاں, اچانک میرے پیغمبر دیاں نظراں جھکیاں, انج لگا جویں نبی پاک تے نیند دی کیفیت آ گئی ہے. فرماتے نے نبی پاک دے اوپر جدوں نیند دی کیفیت آئی ہے آمینہ دے لال نے اپنا سر جھکایا. اچانک میرے نبی نے جدوں اپنا سر جھکیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسکراندے پینے, میرے پیغمبر تبسم فرماندے پینے. فرماندے نے اساں پوچھیا یا رسول اللہ ما اضحکا کا, سونیا تانوں کیڑی
کیڑی چیز نے ہنسا دیتا ہے, کیڑی چیز ہے جیڑی تواڈے لباں تے مسکان لے کے آئی ہے, کیڑی چیز ہے جیڑی تواڈے لباں تے تبسم لے کے آئی ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مسکراندیاں سورہ کوثر دی تلاوت فرمائی ہے. تے آمینہ دے لال علیہ السلام نے جدوں تلاوت کر دیتی ہے تے جناب انس بن مالک فرماندے نے اساں پوچھیا سونےو کوثر کس چیز دا نام ہے, اساں تے پہلی بار لفظ سنیا ہے, سانو نہیں پتا کوثر کی چیز ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا فإنہ نہر وعدنیہ ربی عز وجل, میرے پیغمبر نے فرمایا کوثر ایک نہر دا نام ہے جیڑی نہر دا وعدہ اللہ پاک نے میں محمد دے نال کیتا ہے. اللہ اکبر, کوثر جنت دی نہر ہے. فرمایا اس نہر دے اندروں اللہ پاک نے کل قیامت دا دن آئے گا, میدان معاشر دے اندر میرے اللہ نے میرا حوض لگانا ہے تے اس نہر دے اندروں میرے حوض دے اندر پانی آئے گا. سونےو تسی آپ ہی کہندے پئے ہو کہ اے نہر جنت دی نہر ہے تے میدان معاشر لگنا قیامت والے دن, تے پھر دسو نا جنت دے اندروں تواڈے حوض دے اندر پانی کیویں آئے گا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان سنیے, اللہ اکبر امام تازہ ہوئے گا نبی پاک علیہ السلام دے حوض دیاں گلاں سنیے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جڑے اللہ پاک نے انعام عطا کیتا ہے اودیاں ذرا باتاں سنیے دل لگا کے. نبی پاک علیہ السلام نے فرمایا ہاں میں ہی آکھیا جنت دی نہر ہے, اسے نہر دے اندروں میرے حوض دے اندر پانی آئے گا. محبوب دے اندر پانی کیویں آئے گا؟ میرے پیغمبر نے فرمایا اللہ پاک نے اس نہر دے اندروں دو پرنالے لائے نے, ایک جنت دے اندروں پرنالا لایا سونے دا پرنالا تے دوسرا پرنالا اللہ پاک نے چاندی دا لگایا ہے. اے دوویں پرنالے میرے حوض دے اندر گردے پینے. فرمایا پانی آندا جائے گا, میں محمد پر کے اپنے امتیاں نو پلاندا جاواں گا. پانی آئی جائے گا, میں محمد پر کے پیالے اپنے امتیاں نو پلائی جاواں گا. اللہ اکبر, میں قربان جاواں کل قیامت نو جدوں پیاس لگنی ہے اللہ اکبر حالت تے کیفیت وے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. ہر بندہ ایک دوسرے تو نسدا پیا ہے, بھیڑاں بھرا ایک دوسرے تو دور دور جاندے پینے, ماں باپ اولاد دے کولوں دور دور جاندے پینے, بیوی بندہ اپنے ایک دوسرے تو دور دور جاندے پینے. اللہ اکبر حالت تے کیفیت بڑی شدت تے حدت والی ہے. تے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے حوض دے اندر پانی آئے گا. اللہ پاک نے تواڈی پیاس دا انتظام کیتا ہے, تواڈی گرمی دا انتظام میرے اللہ نے کیتا ہوئے گا. اچھا محبوب سونےو پتہ لگ گیا کل قیامت نو پانی ہوئے گا, حوض لگے گا. کیا صرف تواڈا حوض ہوئے گا یا کسی اور دے کول بھی پانی ہوئے گا؟ پھر میرے پیغمبر دا فرمان سنیے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک نے ہر ایک پیغمبر نو حوض عطا کیتا ہوئے گا. ہر پیغمبر اپنے اپنے حوض دے اوتے تشریف فرمائے تے ہر پیغمبر اپنی اپنی امت دا انتظار کردا پیا ہے. فرمایا میں اپنی امت دا انتظار کراں گا, میرے حوض دے اوپر صرف میری امت آئے گی. اللہ اکبر, میں قربان جاواں. اچھا سنیو پتہ لگ گیا سارے انبیاء دا حوض ہوئے گا. ہن ذرا دسو تے صحیح نا تہاڈا حوض ہے, اللہ پاک نے سانو اوتھے دے کے آنا ہے. ہن سانو اپنے حوض دے بارے ذرا تشریح دسو نا, تہاڈا حوض لگنا کتھے وے؟ اسی کل قیامت نو لبنا ہووے تے کتھوں لبیے؟ میرے پیغمبر دا فرمان سنیے, بخاری شریف دی روایت. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ و منبری علی حوضی و منبری علی حوضی. میرے پیغمبر دا فرمان سنیے دل ٹھرے. نبی پاک نے فرمایا میرے گھر تو لے کے میرے منبر تک جنہ ٹکڑا ہے اللہ پاک نے نو جنت دا ٹکڑا بنایا ہے. جنی سرزمین ہے اللہ پاک نے نو جنت دی سرزمین بنایا ہے. اللہ اکبر. اج ویکھو تے صحیح نہ لوکی جاندے نے
اللہ پاک تے کولوں دعا کرو اللہ پاک سانو بھی ریاض الجنات دی عبادت نصیب فرمائے اللہ سانو بھی ریاض الجنات دے نوافل نصیب فرمائے جیڑا ریاض الجنات دے اندر جا کے عبادت کردا ہے انج سمجھے جویں جنت اندر بیٹھ کے عبادت کردا ہے انج سمجھے جویں جنت اندر بیٹھا ہے اللہ اکبر میں دعا کراں مسافر بندہ آمین آکھیا جے اللہ پاک سانو ساریاں نو لے جائے اللہ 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 ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے سارے آنکھو آمین اللہ سانو سارے نو لے جائے سارے آنکھو آمین اللہ اکبر ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینو کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے اچھا چلا کدوں ویکھنا میں دعا کرن لگا ذرا توجہ کریا جے میرا دل چاہندا سی کدوں جائیے رمضان تا ہووے مولا مہینہ تے اکھیاں تے ساویں ہووے پس مدینہ تے اکھیاں تے ساویں ہووے پس مدینہ سحری کرانالے افطاری ویلے زمزم کھجورا بھی رج کے پلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے دکھا دے کیڑا ریاض الجنہ اور روزے چ لیٹے نے تو یار تیرے انوکھے جوانوں سیو پیار تیرے انوکھے جوانوں سیو پیار تیرے وفادار یارا تے حبدار پیارا وفادار یارا توجہ میری طرف وفادار یارا تے حبدار پیارا دے چہرے تو خواباں چ سانوں وکھا دے میرے پیغمبر تے درود پڑھیا گل اگے بڑھائیے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ہن تانوں پتہ لگ گیا پانی دا انتظام بھی ہے وے تے نبی پاک علیہ السلام دا حوض وکھرا لگنا ہے سارے انبیاء دے حوض وکھرے لگنے نے تے نبی پاک دا حوض لگنا کیتھے وے اے بھی پتہ لگ گیا مدینے دے اندر اللہ اکبر ریاض الجنہ والی جگہ دے اوپر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا حوض لگایا جائے گا اچھا محبوب سمجھ آ گئی ہے ہن تواڈے امتی بڑے زیادہ نے کروڑاں تے ارباں تواڈے امتی ہون گے تے ہن حوض بھی ایڈا وڈا ہونا چاہیے کل قیامت نو سانو کسے قسم دی مشکل نہ آوے آسانی دے نال اوتھے آ جائیے تہاڈا حوض کیڈا وڈا ہوئے گا تین حدیثاں سنیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں صحاحت دیاں تین روایات میں تواڈے سامنے پڑھن لگا وا آمینہ دے نال علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا جڑا حوض کوثر ہوئے گا اللہ پاک نے اینو ایڈا بستی تو لے کے صنعان نامی بستی تک بنایا ہے انہاں بستیاں دا دورانیاں تقریباً 3 دن دا سفر ہے فرمایا ایڈا بڑا اللہ پاک نے میرا حوض کوثر بنایا دوسری روایت میرے پیغمبر نے فرمایا اللہ اکبر حجر اسود تو لے کے کوفے تک ایڈا بڑا میرا حوض ہوئے گا تیسری روایت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا حوض بیت اللہ تو لے کے تے بیت المقدس تک ہوئے گا اللہ اکبر تسی آکھو گے مختلف گلاں کوئی گلاں پسند رلدی ملدی کوئی نہیں گل یاد رکھیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی مرضی نال نہیں بول دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ہر گل دے اندر حکمت ہوندی ہے ہر گل دے اندر دنائی ہوندی ہے نبی پاک علیہ السلام نے مختلف بندیاں دے نال مختلف گلاں کیتیاں اللہ اکبر جڑے جڑے بندے نو جڑے جڑے سفر دا علم ہے میرے نبی نے او دے ذہن دے مطابق دسیا ایڈا وڈا حوض ہوئے گا اچھا سونےو پتہ لگ گیا ایڈا وڈا حوض ہوئے گا تے کل قیامت نو اسی تواڈے
دے حوض اتے آنا ہے تے سونیوں پھر او دے پانی دے بارے بھی دسو تے صحیح نا پانی کیویں دا ہوئے گا ذرا توجہ کریے ایمان نو تازہ کر دین والیاں باتاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں آمینہ دے نال علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے ہو میرے پیغمبر نے فرمایا دا پانی بڑا سونا ہے سونیوں کیویں دا پانی ہے میرے پیغمبر علیہ السلام دا فرمان میرے نبی نے فرمایا وماؤہ ابیض من اللبن میرے نبی نے فرمایا او دا پانی دودھ دے نالوں زیادہ سفید ہوئے گا آج تک تساں دودھ دے نالوں کوئی چیز نہیں چٹی ویکھی تسی آندے ہو فلانی چیز دودھ ورگی سفید ہے آج تک تساں نہیں سنیا دودھ فلانی چیز ورگا سفید ہے اللہ اکبر دودھ دے نالوں سفید پانی ہوئے گا اچھا سونیا ہو دے بارے تھوڑی جی ہور تسی وضاحت فرماؤ نا میرے پیغمبر دے لب ہلے تے میرے پیغمبر نے فرمایا وَأَبْيَضُ مِنَ الْوَرِقِ میرے نبی نے فرمایا چاندی دے نالوں زیادہ سفید تے چاندی دے نالوں بھی زیادہ وائٹ ہوئے گی اچھا سونیو ہم تسی ہوتی تھوڑا جا خوشبو دے بارے بھی دسو اسی دنیا دے اندر رہندیاں پاکستان دے اندر اسا زندگی گزاریے محبوب اسا اوتھے مختلف شربت پیتے نے اسی جام شریف پیتا روح افزا پیتا سندل پیتا دے مختلف شربت پیتے نے انہاں دیاں خوشبوواں بڑیاں پیاریاں نے تسی دسو تواڈے خون دے اندروں بھی خوشبو آئے گی کہ کوئی نہ میرے پیغمبر نے فرمایا اوے دنیا دیاں گلاں کرن والے ہو آؤ میں دساں میرے خون اندروں کیویں دی خوشبو آئے گی میرے خون دے کوثر دے پانی اندروں کیویں دی خوشبو آئے گی نبی پاک علیہ السلام نے فرمایا وریحہ اطیب من المسک نبی پاک علیہ السلام دا فرمان میرے پیغمبر نے فرمایا لوگوں گل یاد رکھو کستوری دے نالوں زیادہ خوشبودار میرے حوض دا پانی ہوئے گا کستوری دے نالوں زیادہ خوشبودار حوض کوثر دا پانی ہوئے گا اچھا سونے ہو تسی یہ بھی دسو نا کل قیامت والے دن گرمی بڑی ہونی ہے پانی ٹھنڈا بھی ہوئے گا کہ کوئی نہ فرمایا وَأَبْرَدُ مِنَ الثَّلْجِ اے پانی برف دے نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا اچھا سونے ہو اور دسو دل بڑا کرن لگ پیا ہے محبوب تساں تے ساڈا ایمان تازہ کر دیتا ہے ساڈا تے ہونے دل کرن لگ پیا پانی پی لئیے محبوب دسو تے زینا دے اندر کو میٹھا بھی ہوئے گا تے نبی پاک علیہ السلام دا فرمان سنیے میرے پیغمبر نے فرمایا وَأَحْلَى مِنَ الْأَصَلِ نبی پاک نے فرمایا شہد تے نالوں زیادہ میٹھا ہوئے گا آج تک تساں اے تے سنیا ہے فلانی چیز شہد ورگی میٹھی ہے آج تک تساں اے نہیں سنیا کہ شہد فلانی چیز ورگا میٹھا ہے شہد تے نالوں میٹھی چیز کیڑی ہے تسی نہیں جان دے شہد تے نالوں میٹھی کیڑی چیز ہے آج تک کسی نے نہیں علم اندر آیا لیکن کل قیامت نو میرے نبی دے حوض دا پانی شہد تے نالوں میٹھا ہوئے گا اللہ اکبر محبوب سونیا ہن اسی تواڈے حوض اُتے آ گیا ساڈا بڑا دل کرن لگ پیا پانی پین نو ایڈا سونا تے ایڈا ٹھنڈا ایڈا خوشبودار سونیا اساں پانی پینا ہے اللہ اکبر تے پلانا ہے تساں پلانا کیڑی چیز دے اندر ہے کیا اوتھے بھانڈے شاڈے بھی کھون گے کہ کوئی نہ سونیا ساڈا تعلق گجرانوالے دے نال ہے ساڈے تے فیکٹریاں بڑیاں نے کارخانے بڑے نے بھانڈے باندھے نے برتن باندھے نے گلاس باندھے نے جگ باندھے نے اچھا سونیا کیا جگ تے گلاس بھی کھون گے فرمایا ہاں گلاس تے جگ ہون گے میرے پیغمبر دا فرمان بخاری شریف اندر اچھا سونیا جگ تے گلاس کنے کو ہون گے 2 درجنا 4 درجنا 10 درجنا کنے کو ہون گے میرے پیغمبر دا فرمان سنیے امام تازہ ہوئے میرے پیغمبر نے فرمایا لآنیتہ اکثر من عدد نجوم السماء و کواکبها میرے پیغمبر نے فرمایا جڑے کھوتے کو سر دے برتن نے اللہ پاک نے اونا برتناں نو ستاریاں دے نالوں بھی زیادہ بنایا ہوئے گا آسمان دے ستاریاں دے کسے نو آج تک قدام دا علم ہویا آج تک کسے نو پتا چلیا ستارے کنے نے سائنس بڑی بڑی ترقی کر گئی ہے پر آج تک سائنس دانا بھی نہیں دسیا کہ ستارے کنے نے نبی علیہ السلام نے فرمایا او دے برتن اینے کنے پریشان نہ ہویا دے واری ٹائم سے آئے گی انشاءاللہ واری ٹائم سے آئے گی کوئی بندہ پریشان نہیں ہوئے گا برتن اللہ نے وافر بنا دیتے ہیں اچھا سونے ہو ہن پتہ چل گیا برتن دے ہونے بھی بڑے زیادہ نے ہن دسو برتن ہونے کیڑے نے پلاسٹک دے سٹیل دے شیشے دے کیڑے ہون گے نبی پاک علیہ السلام نے فرمایا من الذهب والفضہ جننے بھی برتن نے اللہ پاک نے سارے دے سارے برتن سونے تے چاندی دے بنا چھڑے کہو سبحان اللہ کیوں جی سبحان اللہ کہنا چاہیے نبی علیہ السلام نے فرمایا تواڈے واسطے اینا انتظام کیتا اللہ نے
تے میں دعا گو ہاں اللہ رب الرحمان سانو نبی پاک علیہ السلام دے حوض اتے کٹھیاں فرمائے. اللہ اکبر. میں صدقے جاواں ذرا توجہ کیجئے. اچھا سونےو اے بھی پتہ لگ گیا حوض دے اوپر برتن بھی ہونے نے. ہن ذرا ہو تھوڑا جا دس دیو حوض دے اوتے جی دعانا ہے. کیا تسی سانو اوتھے ملو گے کہ کوئی نہ؟ کیا تانوں لبنا پئے گا یا تسی آسانی دے نال سانو مل جاؤ گے؟ میرے پیغمبر دا فرمان آمینہ دے لال دا فرمان بخاری اور مسلم اندر میرے نبی نے فرمایا انا فاراتکم علی الحوض. فرمایا میری امت دے لوگو میں توڑا انتظار کرنا ہو دے کوثر دے اوپر. میں توڑا منتظر ہوواں گا ہو دے کوثر دے اوپر. میں گزارش کراں اج لوگ کی گلاں کردے نے مولوی صاحب میرا انتظار میرے ماں باپ کردے نے, میرا انتظار میرے یار کردے نے, میرا انتظار میرے بیٹی کردے نے, میرا انتظار میرے رشتہ دار کردے نے, میرا انتظار میرے یار تے سجن کردے نے, محلے دار کردے نے. میں آکھیا کرنا وا او یار ویکھتے صحیح نا منظر کی ہوئے گا جتھے تیرا انتظار کرنے والے رشتہ دار نہیں ہون گے, جتھے تیرا انتظار کرنے والے تیرے یار تے بیلی نہیں ہون گے. میرا پیغمبر تیرا خود انتظار کردا ہوئے گا, آمینہ دلال تیرا منتظر ہوئے گا. اللہ اکبر. سونے تساں انتظار کرنا ہے تے پھر سانو پانی پیانا کنے میں بھر بھر کے کنے دینا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا میں آپ پانی ونڈاں گا, آپ تقسیم کراں گا. اللہ اکبر. میں قربان جاواں. ہن میں ذرا حوض کوثر دے بارے پیا دے حضور دعا کراں اللہ پاک سانو سارے نوں حوض کوثر دا پانی عطا فرمائے. ذرا توجہ کیجئے میں محبت دی گل انج کراں. اللہ اکبر. او کوثر دا جام ہووے پیاسائے غلام ہووے, ساقی کوثر سونا جگ دا امام ہووے. سارے کو سبحان اللہ. ذرا اب بال ماشاءاللہ بابا بول دے نے ذرا سیانے بھی سارے ذرا محبت نال کو سبحان اللہ. اللہ اکبر. ذرا پیار دے نال میری دعا میری صدا. کوثر دا جام ہووے پیاسائے غلام ہووے, کوثر دا جام ہووے. تسی آندے ہو اپنی گل کرنا, اچھا تہاڈی بھی گل کریے. کوثر دے جام ہون پیاسے غلام ہون, ساقی کوثر سونے جگ دے امام ہون. ساقی کوثر سونے جگ دے امام ہون. تے میرے نبی دے ہاتھ گورے گورے ہاتھ ہون, گورے گورے ہاتھ ہون. اج لوکاں دے ہتھاں نوں ویکھ کے ڈلیا پھرنا, میرے نبی دے ہاتھ گورے گورے ہاتھ ہون. عابد دے لب ہون گورے گورے ہاتھ ہون. ساڈے سارے دے لب ہون, سارے دے لب ہون. بوکے اُتے لب رکھاں خوشی بے حساب ہووے, خواب دے وچ سونا مدنی جناب ہووے. کوئی شب نہ جواب ہووے اکھیاں چ خواب ہووے, کوئی شب نہ جواب ہووے اکھیاں چ خواب ہووے. خواب دے وچ سونا مدنی جناب ہووے, خواب دے وچ سونا مدنی جناب ہووے. اچھا سونیو اگر تسی خواب اندر آ جاؤ کٹا کو خواب ہونا چاہیے. میرا تصور تے میرا ایمان میرا نبی اگر ساڈی خواب اندر آ جائے خواب کٹا وڈا ہونا چاہیے. اور رج رج مکھ تکا, رج رج مکھ تکا کدی بھی نہ کھولا اکھاں. رج رج مکھ تکا کدی بھی نہ کھولا اکھاں, کدی بھی نہ کھولا اکھاں. مک جان سا میرے پر مکیا نہ خواب ہووے, خواب دے وچ سونا مدنی جناب ہووے. خواب دے وچ سونا مدنی جناب ہوئے. ذرا توجہ کریے ذرا سارے سبحان اللہ کہنا جملہ ایسا پڑھ لگا. ذرا توجہ کیجئے. اللہ اکبر. رب دا فضل ہووے جنت چ محل ہووے,
रब दा फजल होवे जन्नत च महल होवे जन्नत च महल होवे शीशे दियां बोतलां च छलकदी शराब होवे ख्वाब दे विच सोना मतनी जनाब होवे। आइए जरा गल अगे बढ़ाइए मेरे नबी ते दरूद पढ़ गए आमीना दे नाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अच्छा हुण सब तो पहले पता लग्या होदे को सर लगना सारे अंबिया दे हौज होणगे नबी पाक दा हौज किड्डा वड्डा होएगा पानी किवें दा होएगा बर्तन किवें दे होणगे बर्तन होणगे किन्ने नबी दी सलातो सलाम तुहाडे मुंतज़िर ने। हुण तुहाडे ज़हन अंदर ख्याल आएगा कि सब तो पहले पानी लभना किनू है क्यों जी पानी लभना किनू है वो भी नबी सलातो सलाम ने आज तो 1450 साल पहले दस दिता है कि पानी सब तो पहले किनू लभना। जरा तवज्जो कीजिए नबी पाक सलातो सलाम ने अपने आप कौसर के बारे फरमाया अल्लाहु अकबर अल्लाह दा कुरान फरमाया इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। मेरे पैगंबर दे हौज ऊपर जाना है सब तो पहले पानी किनू लभना जरा तवज्जो कीजिए मेरे पैगंबर ने सलातो सलाम तशरीफ फरमाने मेरे नबी ने फरमाया कल क़यामत में मैं अपने हौज उते खड़ा होवांगा सब तो पहले मेरे कौन मेरे यार मेरे सहाबा आएंगे मेरे मुहाजिरीन दी जमात आएगी। अल्लाहु अकबर फरमाया मेरे मुहाजिर मेरे कौल आएंगे मैं मोहम्मद पर के जाम अपने मुहाजिर सहाबा नु पिलावांगा। अल्लाहु अकबर मेरे नबी ने फरमाया सादिकुल मुहाजिरीन व फी रिवायतिन फुकराउल मुहाजिरीन। नबी पाक सलाम ने फरमाया गरीब मेरे मुहाजिर कमजोर मेरे मुहाजिर जिन्हां ने मेरे कैम दे ऊपर अल्लाह रब रहमान दी खातर अपना इलाका छड़िया कारोबार छड़िया मातो मता छड़िया दुकाना छड़िया रिश्तेदारियां छड़िया अल्लाहु अकबर सारा कुछ छड़ के ते मदीने अंदर आ गए सारा कुछ छड़ के अल्लाह रब रहमान दी खातर आ गए। फरमाया परेशान ना होया जे कल क़यामत दा दिन आएगा सब तो पहले मैं अपने मुहाजिरीन नु पानी पिलाना है मैं ते आख्या करना वा उन्हां ने कुर्बानियां दित्तियां ने अल्लाह पाक ने उन्हां दी कुर्बानी दा मुल पा दिता है उन्हां ने कुर्बानी दित्ती है अल्लाह पाक ने उन्हां दी कुर्बानी दी कदर बड़ी कीती है। अल्लाहु अकबर नबी पाक ने फरमाया सब तो पहले मेरे मुहाजिर ही डान गए ते दूसरे नंबर पर नबी पाक सलाम दा फरमान सुनाइए मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूसरे नंबर के ऊपर गज़वा हुनैन का मौका आया आमीना दे लाल सलातो सलाम तशरीफ फरमाने ते अचानक मेरे पैगंबर नु अल्लाह पाक ने जदों फतह दे दी है ते मेरे नबी ने माल तकसीम कीता माल गनीमत मुहाजिरीन दे अंदर ते नवे नवे मुसलमानां दे अंदर जदों तकसीम कीता अल्लाहु अकबर ते अंसार दे चंद नौजवानां ने गल कीती हां तेने असी नबी पाक वास्ते लड़ते पे आ तलवारां अजे खून दे नालों खुशक नहीं होइयां अजे साडियां तलवारां दे ऊपरों खून दे कतरात गिरदे पैने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने माल सारा मुहाजिरां नु दे दिता है। मेरे नबी ने सारा माल गनीमत अपने मुहाजिर ते कमजोर सहाबा नु दे दिता है ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु जदों खबर मिली है ते आमीना दे लाल ने मुहाजिरीन भी इकट्ठा कीता अंसार दे कोल मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम गए ते मेरे नबी ने फरमाया ओए अंसारियों में गल सुनी है तुहाडे अंदरों किसी ने गल कीती है कि मैं तुहाडे अंदर इंसाफ नहीं कीता मैं तुहानू माल नहीं दिता मैं इन्हां मुहाजिरीन नू दे दिता है ते नवे नवे मुसलमानां नू दे दिता है क्या तुसां ये गल कीती है कि कोई ना। अल्लाहु अकबर तवज्जो कीजिए मेरे पैगंबर अलैहि सलातो सलाम दे बूढ़े बूढ़े मुहाजिरीन सहाबा मेरे नबी दे कोल आए ने सोनियो असीं इंज दी गल नहीं कर सकदे साडे चंद नौजवानां ने गल कीती है लिहाजा असीं इंज दी गल कोई नहीं कीती। मेरे पैगंबर सलाम ने फरमाया ओए मुहाजिर ते मेरे अंसार सहाबियो मेरी गल याद रखिया जे मैं तुहानू माल दे दिता मुहाजिरीन ते अंसार तुहानू कुछ नहीं लभ्या परेशान ना होया जे तुहानू कुछ नहीं दिता फिर भी दिल छोटा ना करया जे। अल्लाहू अकबर फरमाया लोकी
نال لے کے ٹر جان تسی آمینہ دا ڈال لے کے ٹر جاؤ تے نبی پاک علیہ السلام نے فرمایا تہاڈی انہاں مشکلات دا مول اوتن پئے گا تہاڈیاں انہاں مشکلات دا مول اوتن مڑے گا اللہ اکبر فرمایا جدوں تسی حوض کوثر دے اوپر آ کے میں محمد دے نال ملاقات کر لو گے اللہ اکبر تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پریشان نہ ہویا جے حوض کوثر دے اوپر آ کے تساں میرے نال ملاقات کرنی ہے تے میرے نبی نے دسیا سب تو پہلے میرے حوض اوپر میرے مہاجر تے انصار صحابہ آن گے تے میں پر پر کے جام اپنے یاراں تے منہاں تے نال لائی جاواں گا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو پہلے میں جام کوثر پلانا اپنے یاراں نوں ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا پیارے بھائی جان نعرہ تکبیر شان قرآن حضرت مولانا قاری بلال ماس صاحب زندہ باد ذرا توجہ کریے ہن میں اپنی باتاں اینڈ وال لے کے چلاں بعد اندر انشاءاللہ محبوب عوام میرے برادر اکبر حضرت مولانا قاری محمد بلال ماس صاحب آپ اکاڑا انشاءاللہ تواڈے سامنے اپنے جذبات کا اظہار کریں گے ذرا توجہ کیجئے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد ہن کیوں نہیں بولدے یار انہاں نوں ویکھ لیا تاں نہیں بولدے پے ذرا سارے کل نبی پاک علیہ ہاں جی ٹھیک ہو گیا نبی پاک دا نام آئے تے ذرا پیار نال بولنا ہے محبت نال بولنا ہے جناب محمد تساں بولنا نا انشاءاللہ تاکہ انہوں نے اندازہ ہو جانا کہ وہی گجران والے دے بندے بول دینے ذرا محبت دکھائیے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے مہاجر تے انصار صحابہ آئے نے تے انہاں نوں میں سب تو پہلے پانی پلانا ہے سب تو پہلے میرے حوض کوثر دے حقدار میرے نبی دے یار نے اللہ اکبر گل یاد رکھیے میرے پیغمبر دے یاراں دے نال اج جی دی عداوت ہے او میرے پیغمبر دے حوض تے نہیں آ سکدا جیڑا میرے پیغمبر دے یاراں دا عداوت رکھن والا ہے او میرے پیغمبر دے حوض تے وارد نہیں ہو سکدا کیونکہ نبی پاک نے فرمایا میرے یار سب تو پہلے میرے کول آن گے میرے صحابہ میرے کول سب تو پہلے آن گے پیار کر میرے نبی دے یاراں دے نال محبت کر میرے نبی دے یاراں دے نال جے میرے نبی دے حوض تے جانا ہے اللہ اکبر میں قربان جاواں ذرا توجہ کیجئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں تو بعد سونیا پھر واری کدی آئے گی فرمایا میری عام امت شروع ہو جائے گی میری امت دے لوگ میرے کول آن گے پانی پین واسطے سونیا تسی اپنی امت تے ویکھی کوئی نہیں تسی اپنی امت نو پہچانو گے کیواں تانوں امت دا کیویں پتہ چلے گا اے تہاڈی امت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اگر تہاڈے گھوڑے کالے ہوون تے انہاں دے پیر اگلے تے پچھلے چٹے ہوون تے انہاں دا چہرہ بھی سفید ہوے کیا تسی اپنے گھوڑیاں دی پہچان کر لو گے جی محبوب بالکل آسانی دے نال اسی تے اپنے گھوڑیاں نو بالکل آسانی نال پہچان لواں گے تے نبی پاک نے فرمایا ٹھیک اسی طرح بخاری شریف اندر میرے نبی دا فرمایا ان امتی یدعون یوم القیامہ حرم محجلین من آثار الوضوء آمینہ دلال نے فرمایا ٹھیک اسی طرح میری امت جدوں میرے کول آئے گی میری امت دے لوگ میرے کول آن گے انہاں دے ہاتھ بھی چمکدے پے نے انہاں دے پیر بھی چمکدے پے نے انہاں دا چہرہ بھی چمکدا پیا ہے اچھا محبوب کی کیتا ہوئے گا کیا انہاں نے کوئی کریم لائی ہوئے گی کیا انہاں نے کوئی فیشل کروایا ہوئے گا کیا انہاں نے کوئی وائٹننگ دے انجیکشن لے ہون گے فرمایا نانا کائنات دے لوگوں من آثار الوضوء فرمایا انہاں نے دنیا تے اوپر رہ کے وضو کیتا ہوئے گا انہاں نے دنیا تے رہ کے نمازاں پڑھیاں ہون گیاں 5 وقت تے نمازی ہون گے تہجد گزار ہون گے سجود تے پابند ہون گے رکوع تے پابند ہون گے قیام تے پابند ہون گے فرمایا نمازاں پڑھن والے ہون گے نمازاں پڑھن دی برکت دے نال وضو کرن دی برکت دے نال حتی پاک انہاں دے ہاتھ تے پیر چمکا چھڈے گا حتی انہاں دے چہرے نوں لیٹاں بنا چھڈے گا اللہ اکبر تے میں گزارش کراں اج ہر بندہ چاہندا نبی پاک دے حوض تے جانا ہے ہر بندے دی خواہش ہے کہ میں جا کے پانی نبی پاک دے حوض تے پینا ہے ہر
ہر بندہ چاہتا ہے کہ نبی پاک علیہ السلام تے حوض اتے جا کے اپنی پیاس نو ختم کرنا ہے تے میں گزارش کراں یار جے نبی پاک دے حوض اتے جانا چاہنا ہے نمازاں پڑھیا کر نبی پاک دے حوض اتے جانا چاہنا ہے وضو کریا کر نبی پاک دے حوض اتے جانا چاہنا ہے فجر پڑھیا کر ظہر پڑھیا کر عصر تے مغرب تے عشاء دا پابند بن جا اپنے دفتر دے اندر نہ بیٹھیا کر نماز دا ٹائم ہو جائے دکان بند نماز دا ٹائم ہو جائے کارخانہ بند نماز دا ٹائم ہو جائے دیہڑی بند نماز دا ٹائم ہو جائے سارے کاروبار بند اور نماز دا ٹائم ہو جائے اللہ دا بلاوا آ جائے سارا کچھ چھڑ کے آ جایا کر اللہ اکبر سارا کچھ چھڑے گا کل قیامت نو میرا نبی تیرا انتظار کردا ہوے گا انی فارتکم علی الحوض میں تہاڈا انتظار حوض کوثر دے اوپر کرنا ہے نمازیو گل یاد رکھیا جے اج ذرا مشکل زندگی دے اندر آ جائے تے دل چھوٹا نہ کریا کر اج ذرا پریشانی آ جائے تے دل نو غمزدہ نہ کریا کر کل قیامت والے دن نبی پاک تے حوض تے جائے گا میرے پیغمبر دے نال ملاقات کرے گا اللہ اکبر نبی پاک نے فرمایا جدوں نمازی میرے کول آ گے میں محمد پر پر کے کوثر دے جام انہاں نمازیاں نو پلائی جاواں گا تے نمازی بننا تے نبی پاک دے ہتھوں حوض کوثر لبنا جے نمازاں نہ پڑھیاں تے نبی علیہ الصلوۃ والسلام نے پانی کوئی نہیں پلانا نماز پڑھی کوئی نہ تے جنت دی تانگ پہلے رکھ لئی فرمایا جڑا نماز نہیں پڑھتا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے حوض اتے کوئی نہ آوے میں پہچاننا ہی اس بندے نو جن نے دنیا دے اوتے رہ کے وضو کیتے ہون گے سجدے کیتے ہون گے دعا کرو اللہ پاک سانو صحیح معنی دے اندر عبادت گزار بنا دے اللہ سانو سارے نمازی بنا دے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوض دیاں تانوں گلاں سنائیاں ہن ذرا توجہ کیجئے نبی پاک نے فرمایا ایک ایسا گروہ آئے گا جنوں میں پانی بالکل کوئی نہیں پلانا سونیا کون ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا اے آن کے میرے قریب میں آکھاں گا آن تے میرے اونتی نے فرمایا اچانک انہاں دے تے میرے درمیان دیوار حائل ہو جائے گی تے نبی پاک نے فرمایا اے انہاں دے تے میرے درمیان دیوار کیوں حائل ہو گئی ہے آن تے میرے کو میں انہاں نوں پانی پلانا چاہنا وا تے آمینہ دے لال نوں دسیا جائے گا سونیا تو نہیں جاندا تواڈے علم دے اندر کوئی نہیں فإنک لا تعلم ما احدثوا بعدک سونیا تانوں نہیں پتا انہاں نے تواڈے تو بعد نویں نویں کماں نوں دین دے اندر ایجاد کیتا انہاں نے تواڈے تو بعد نویں نویں کماں نوں نویاں نویاں بدعتاں نوں دین دے اندر ثواب دی نیت نال جاری کر دیتا تواڈی سنت نوں کنڈ کر دے رہنے بدعت دے پیچھے لگ دے رہنے سنت تو دور جاندے رہنے بدعت دے نال پیار پاندے رہنے اللہ اکبر گل یاد رکھیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کدی دشمن نوں دور نہیں کیتا لیکن گل یاد رکھیے بدعت کرنا ایڈا وڈا جرم ہے بدعت ایڈا وڈا گناہ ہے کہ کل قیامت والے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی کہہ دینا سحقن لمن غیر بعدی او بندہ میرے کولوں دور ہو جاوے جن نے میری سنت نو تبدیل کر دیتا او بندہ میرے تو دور ہو جاوے جن نے میری دین دے اندر نویں نویں کام ایجاد کیتے او بندہ مینوں شکل بھی نہ دکھاوے جن نے میری سنت نو چھڑ کے تے بدعت نو پروموٹ کیتا اللہ اکبر میں گزارش کراں اج زندگی دے اندر موقع ہے میرے پیغمبر دی سنت دے نال پیار کر جا میرے پیغمبر دی سنت دے نال محبت کر جا میرے پیغمبر دی سنت تو تن من دھن نثار کر جا اللہ اکبر بدعت دے کول بھی نہ جاویں سنت دا پیروکار بن کے رہ سنت دا تابعدار بن کے رہ اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا تابعداری نبی دی ہوئے گی تاں ہی اودے کو سر لبے گا آخری جملے بھائی محمد سفیان صاحب ہمیں کہندے پے سن کہ دو جملے تساں لاسٹ تے سنا دینے نے انشاءاللہ میں حوض کوثر دے حوالے دے نال ساری گفتگو کیتی اے دا خلاصہ میں اشعار دے اندر اللہ پاک نے مینوں توفیق دیتی میں ہی دو جملے لکھ دیتے اللہ پاک دی توفیق دے نال او میں لکھے بھی نے ہن تانوں سنانا وی ہاں بعد اندر انشاءاللہ میرا سلام ہے اللہ پاک دے کول دعا فرماؤ اللہ پاک سانو نبی پاک دے حوض تو ٹھنڈا ٹھنڈا پانی پلا دے سارے آکھو آمین سارے ذرا محبت نال آکھو آمین اللہ اکبر تے میں بڑے پیار دے نال لکھیا حشر نو پیاس بجاوے جام کوثر دا سارے کو سبحان اللہ یار انج تے نہ ہوے لکھن تے بھی زور ساڈا لگے سنان تے بھی ساڈا لگے تسی سبحان اللہ تے کہہ سکدے ہو کہو سبحان اللہ
ذرا توجہ کرو، کہو سبحان اللہ۔ اللہ اکبر۔ حشر نو پیاس بجاوے جام کوثر دا، حشر نو پیاس بجاوے جام کوثر دا، اس دن ہر ایک تائے پیاسے، ہر کوئی طرف حوض دے آوے، ہر کوئی طرف حوض دے آوے، ساکی آپ پلاوے جام کوثر دا، ساکی آپ پلاوے جام کوثر دا، حشر نو پیاس بجاوے جام کوثر دا۔ پانی کیویں دا ہے ذرا توجہ کیجئے، برف تو ٹھنڈا دودھ تو سونا پانی رب نے بنایا ہے، برف تو ٹھنڈا دودھ تو سونا پانی رب نے بنایا ہے، شہد دے نالوں میٹھا لوگو آقا نے فرمایا ہے، آقا نے فرمایا ہے، برتن انج جیویں ستارے، برتن انج جیویں ستارے، آقا چند اصحاب ستارے، آقا چند اصحاب ستارے، خوشبو دوروں آوے جام کوثر دا، حشر نو پیاس بجاوے جام کوثر دا، حشر نو پیاس بجاوے جام کوثر دا۔ میں آکھیا سبحان نہیں منگدا اللہ کولو ویلا جل دیا وے، سبحان نہیں منگدا اللہ کولو ویلا جل دیا وے، سونا مدنی پک اپنے نال پر کے جام پلاوے، سونا مدنی پک اپنے نال پر کے جام پلاوے۔ جدو پانی پینا تے میرا دل کہندا ہے رج رج کے پھر ویکھا مکھڑا، رج رج کے پھر ویکھا مکھڑا، ویکھ کے مکھڑا کٹ جائے دکھڑا، ویکھ کے مکھڑا کٹ جائے دکھڑا، چہرہ رب نے سجایا شافع محشر دا، چہرہ رب نے سجایا شافع محشر دا، حشر نو پیاس بجاوے جام کوثر دا۔ اللہ رب رحمان نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک نے جو کچھ بیان کیتا اللہ سانو سارے نو اے دے اوپر عمل دی توفیق عطا فرمائے۔ یہ طریقہ بھی ہے کہ تسی نمازاں پڑھو گے، بدعات دے کولوں بچو گے، سنت دے اوپر چلو گے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوض تے انشاءاللہ اکٹھے ہوواں گے۔ آخر دعوایا الحمدللہ رب العالمین۔